ابو نو بیٹی نال پیار کنا علی دے نال سیدہ فاطمہ ناراض ہوئی دونوں میاں بیوی ناراض ہو گئے سیدہ فاطمہ اپنے ابے جی دے کرے تشریف لے آئیاں رضی اللہ تعالی عنہا آقا فرماندے نے بیٹیے خیر گل کیے فاطمہ دی ابا جان علی نہ ناراض ہو کے آئیاں کیوں علی دوجی شادی کرنا چاہتا ہے ابو جہل دی بیٹی نے کلمہ پڑھ لیا علی اندے نال نکاح شادی دا ارادہ رکھدا ہے فاطمہ رو کے آندی ہے بابا اے گل میرے کو برداشت نہیں میں علی نہ ناراض ہو کے آ گئی ہوں میرے پاک پیغمبر نو پتہ لگا اب بیٹیاں والے ہو دیاں والے ہو گل سنیا جے میرے مرشد پاک جلدی دے نال مسجد نبی اندر تشریف لے گئے آپ نے خطبہ دیتا صحابہ جمع ہو گئے آقا فرماندے نے صحابی ہو علی دوسری شادی کرنا چاہتا ہے اجے میری بیٹی فاطمہ زندہ ہی ہے علی دوسری شادی کرنا چاہتا ہے علی جے دوسری شادی کرنا چاہتا ہے پہلے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے وے پھر جتھے مرضی شادی کر لوے آقا فرماندے نے صحابی ہو ابو جہل دی بیٹی نال علی شادی دا ارادہ رکھدا میں محمد دی بیٹی فاطمہ میرے دشمن ابو جہل دی بیٹی علی دے نکاح اندر کٹھیاں نہیں رہ سکدیاں جے علی ادھر شادی کرنا چاہتا ہے میری تی فاطمہ نو طلاق دے دے وے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے وے اے میرے پاک پیغمبر نے بیٹی فاطمہ دی محبت اندر اعلان کر دیتا علی پاک نو پتہ لگا دوڑ کے آئے امام کائنات دے کول آ کے ترلا کری جاندے نے سونیو غلطی ہو گئی رب دا واسطہ جے معاف کر دے اے محبوبہ معاف کر دے ہو دوبارہ شکوے شکایت دا موقع نہیں دیاں گا سیدنا علی رضی اللہ تعالیٰ نو جب تک سیدہ فاطمہ زندہ رہیاں کوئی دوسرا نکاح دوسری شادی نہیں کی تھی ادھر میری طرف دیکھے آجے میرے پاک پیغمبر نو بیٹی نال محبت بیٹی نال پیار ایک دن صحیح البخاری اندر لکھے ہیں سیدہ فاطمہ دیاں نے علی چلیے ابا جی دے کول لونڈیاں غلام لے آئیے کام کر کر کے چکی پی پی کے فاطمہ دے ہتھاں تے چھالے پہ گئے نی میری او ماں نی میری او بیٹیوں آج لوگ آندے نے تیاں سی کام کران واسطے نہیں دیتیاں خدا دی قسم کران دے اندر بیٹیاں بہنا کام کر دیاں چنگیاں لگ دیاں میں فاطمہ رضی اللہ تعالی عنہا چکی خود چلایا کر دیاں حضرت عثمان غنی دے کھوتوں پانی خود لے آیا کر دیاں جا چاڑو تے بوکھر کر دیاں سپائیاں خود کر دیاں کام کر کر کے تھک جاندی ایک دن سیدہ فاطمہ دی علی چلیے ابا جان دے کول کوئی لونڈی غلام ہو سکتا ہے کم واسطے مل جائے سیدنا علی سیدہ فاطمہ میرے پاک پیغمبر کو لا گئے بیٹی بول کے آندی بابا جان اے دیکھو نا چکی پی پی کے آٹا دانا پی پی کے ہتھاں تے چھالے پہ گئے ابو جان 3 میل کھو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا مٹھے کھو والا پانی 3 میل دور میں پانی دے مشک پر کے چوکے لے اونیاں جتھے چکنیاں موڑے تے نشان پہ گئے نے کپڑا پھٹ جاندہ ہے میں نیت نویں ٹانکے لا لینیاں پھر کپڑا پھٹ جاندہ ہے نیت نویں ٹانکے لانیاں ابا جان پانی ٹوٹ ہو گئے موڑیاں تے نشان پہ گئے چکی چلا چلا ہتھاں تے جھالے پہ گئے کوئی لونڈی غلام دے دے ہو بیٹی رو رو کے دکھڑا سنائی جاندی آندی کی یہ 3 میلاں خوشا عثمان ابا 3 میلاں خوشا عثمان غنی دا جتوں پانی پر لے آواں کپڑا پھٹ گیا موڑے اتوں ابو مشک پانی دی جتھے میں چاواں سیدہ رو رو کے دکھڑے سنان دیئے ابا
جان میں اس لیے آئی ہاں کوئی لونڈی غلام کام کرن واسطے دے دیو۔ میرے پاک پیغمبر نے ساری گل سنی، فرمایا بیٹی فاطمہ تواڈے نالو اے جڑے اصحاب صفہ مسافر اے بہتے حقدار نے، بیٹی اے تواڈے نالو بہتے حقدار، انہاں دا حق بہتا بند ہے۔ میں تانوں ایک وظیفہ دس دینا، آقا فرماندے نے بیٹی اے جدوں کرے عشاء دی نماز پڑھ کے سون لگے، سارا دن کم کر کر کے تھک جانی ہے، جی ابو جی تھک جانی ہے۔ امام کائنات فرماندے نے بیٹی اے جدوں عشاء پڑھ کے بستر تے سون لگے 33 مرتبہ سبحان اللہ پڑھ لیا کر، 33 مرتبہ الحمدللہ پڑھ لیا کر، 34 مرتبہ اللہ اکبر پڑھ لیا کر۔ اللہ پاک تیرے سارے دن دیا تھکاوٹاں، سارے دن دیا پریشانیاں، مصیبتاں تے ٹینشناں آپ ہی دور کر دے گا۔ حضرات لوکاں لونڈیاں غلام دیتے جا رہے ہیں، جدو گھر دی واری آئی کم وظیفیاں تے سارے آ جا رہے ہیں۔ کون؟ سیدہ فاطمہ، ابو نال محبت ہی بڑی، رضی اللہ تعالی عنہ، اپنے بابا نال پیار بڑا۔ ایک دن نبی پاک کو ایک بندہ نواں نواں مسلمان ہویا، بنو سلیم قبیلے دا، کلمہ پڑھے ہیں، نواں نواں مسلمان ہویا۔ میرے پاک پیغمبر فرماندے نے صحابیو کون ہے وہ بندہ جڑا ان دی خدمت کرے؟ آقا انہوں پوچھتے نے بھی تیرا کی حال ہے؟ آندہ سونیو میرے قبیلے اندر 300 بندہ ہے، سارے انہوں بہتا غریب ماڑا میوان۔ میرے آقا فرماندے نے صحابیو ان دی خدمت کرو۔ ایک صحابی نے اپنے اونٹ دی مہار اس بندے نو برڑا جیا بابا سفید داڑھی والا نواں نواں کلمہ پڑھیا، انہوں اپنے اونٹ دی مہار دے دیتی۔ حضرت علی پاک نے اپنی پگ لائی، سر تو پگڑی اتار کے اندھی سر تے دے دیتی، صحابہ خدمت کر رہے۔ حضرت سلمان کو رضی اللہ تعالیٰ نو، حضرت سلمان فارسی آندے نے سونیوں میں کھانا کھلا کے لے آنا، انہوں نال لے کے تر پہ پہلا دروازہ کھٹکھٹایا کچھ نہیں ملیا، دوجا تیجا چوتھا گھر دے اندروں کچھ کھان نوں نہیں ملیا۔ کہنجدہ دور ہے صحابہ بیان کرتے نے 40 دن چولہے اندر آگ نہیں سی بلدی، صحابہ درختان دے پتے کھا کھا گزارا کر دے، مہینے بعد کچھ آ جاندہ۔ میرے آقا فرمان دے عائشہ پانی بہتا پاک شوربہ بنا لویں، کیوں ہمسایاں دے بھی کچھ حق نے، ہمسایاں دے بھی کچھ حق نے، انج دے حالات میری طرف کھڑا۔ حضرت سلمان نے 2-3 بوئے کھڑکائے، کچھ نہیں ملیا۔ چوتھا پنجواں دروازہ سیدنا علی پاک دے گھر دا دروازہ، سیدہ فاطمہ دے گھر دا دروازہ، گل مک گئی۔ میری طرف دیکھو، سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ گھر دے اندر موجود نے، باہروں دروازہ کھٹ گیا، پوچھیا دروازے تے کون آیا؟ سلمان فارسی آندے نے بیٹا میں تیرا چاچا سلمان بوئے تے آیا ہوں، تیرے ابو جی دا مہمان آیا ہے، نواں نواں کلمہ پڑھیا مسلمان ہویا ہے، روٹی دی لوڑے بیٹی ایک کھانا دے دے، ایک مہمان نو کھانا کھلانا ہے۔ سیدہ فاطمہ دیئے چاچا کئی دن ہو گئے علی دی مزدوری نہیں لگی، خدا دی قسم حسن حسین بھی بھوکنال بلک دے پینے کرے تے کھان واسطے کچھ نہیں۔ بیٹی چلو پھر اللہ دے سپرد، اے نواں نواں مسلمان ہویا ہے، نالے تیری ابو جی دا مہمان ہے۔ سیدہ فاطمہ نے ساری گل سنی، آندھی یہ چاچا نواں مسلمان ہویا ہے، کی سوچے گا نبی پاک دی بیٹی دے بوئے تو خالی مڑ کے گیا؟ چاچا میری گل سنے آجے، دیوار تو سیدہ فاطمہ نے اپنا دوپٹہ اپنی چادر سٹی، فرمایا چاچا میرا دوپٹہ لے جا، اے میری چادر لے جا، مدینے دے بازار اندر فلاں دکان تے
چلا جا، شمون یہودی دی دکان تے چلا جائی، اوتھے جا کے میری چادر میرا دوپٹہ گروی رکھ دیوی، سیر سوا سیر آٹا جو کوئی دانے لے آ، مہمانوں تک روٹی بنا کے کھانا کھلائیے، جدوں علی پاک دی مزدوری لگے گی اسی پیسے دے کے چادر واپسی چھڑوا لے آوانگے۔ سیدنا سلمان نے چادر پھڑی، خدا دی قسم ڈیکرہ نکل گئیاں، نی میریو بیٹیو بہنوں، اے فاطمہ دا دوپٹہ ہے۔ فاطمہ کون ہے؟ حسنین دی اماں ہے۔ ارے کون فاطمہ؟ علی دی زوجہ فاطمہ۔ کون فاطمہ؟ میرے پاک پیغمبر دے دل دا ٹکڑا فاطمہ۔ کون فاطمہ؟ میرے آقا دی اکھان دا چین فاطمہ، جنتی عورتاں دی سردار فاطمہ رضی اللہ تعالی عنہا۔ اے خاتون جنت دا دوپٹہ ہے، جنتی عورتاں دی سردار فاطمہ دا دوپٹہ ہے، سر دی چادر سر دا دوپٹہ حضرت سلمان نے پڑھیا لے کے تر پہ، نالے اکھاں چو پانیاں سو جاری نے۔ شمون یہودی دی دکان تے چلے گئے، آندے نے شمون کوئی شیر سوا سر آٹا دے دے، جو لے آٹا لے آئے۔ سلمان آندہ شمون اے چادر گروی رکھ لو، جدو پیسے آن گے پیسے دے کے چادر چھڑا لے جاوانگے۔ یہودی دیاں نظران دوپٹے تے پئیاں، چادر تے نظران پئیاں۔ سنو لوگو، اے شمون یہودی بول کے آندہ سلمان اے دوپٹہ کندہ دوپٹہ ہے، چادر کندی چادر ہے۔ حضرت سلمان دیاں ڈیکران نکل گئیاں، رو کے آندے نے حسنین دی اماں فاطمہ دا دوپٹہ ہے، اے نبی پاک دی نور نظر فاطمہ دا دوپٹہ ہے، اے جلتی عورتاں دی سردار فاطمہ دا دوپٹہ ہے، علی رضی اللہ تعالی عنہ دی زوجہ محترمہ فاطمہ دا دوپٹہ، اے تے نبی پاک دی بیٹی فاطمہ دا دوپٹہ۔ شمون یہودی نے نظرہ ماریاں، گل سنی تے ڈیکرہ نکل گئیاں۔ یہودی رو کے آندہ علی اے سلمان گل سن لے، اے نبی پاک دی بیٹی فاطمہ دا دوپٹہ لے آئے ہیں، حسنین دی اماں دا دوپٹہ لے آئے ہیں، اور بیٹیاں بہنہ ساریاں نو سانجیاں ہوندیاں نے، بیٹیاں دی عزت سبنا نو سانجی۔ شمون آندہ بیٹی آمینہ دلال دی ہوئے، بیٹی یہودی دی ہوئے، بیٹیاں دی عزتاں تے سانجیاں ہوندیاں نے۔ اے صفتاں اہل بیت دیاں صفتاں میں تورات و انجیل اندر پڑھیاں نے۔ فاطمہ دا دوپٹہ ویکھی جاندہ ہے، روئی جاندہ ہے، آندہ ہے بیٹیاں دی چادر بیٹیاں دی عزت سبنا نو اکو جی ہوندی ہے۔ جیڑی گل شمون یہودی نو سمجھ آئی، آج کل اللہ کرے آج کل دے مسلماناں نو سمجھ آ جائے کہ تیاں پہنا بیٹیاں دی عزتاں سانجیاں۔ اگر ایک گل سمجھ آ جائے، کوئی موٹر وے تے ایسے کیس نہ بنن، حضرات کو شہراں بازاراں دے اندر معصوم بیٹیاں دی عزت برباد نہ کرے۔ کتے 7 سالہ بیٹی دی عزت برباد ہو گئی، کتے 12 سالہ بیٹی نو زبردستی عزت برباد کرن دے بعد قتل کر دیتا گیا۔ کاش جڑی گل شمون یہودی نو سمجھ آئی ہے، آج دے مسلماناں نو آ جائے، ہر دی بہن بیٹی دی عزت کرن والے بن جان، ادب احترام عزت دی حفاظت کرن والے بن جان۔ شمون روئی جاندہ ہے، آندہ سلمان بیٹی آمینہ دلال دی ہوئے، بیٹی غیر مسلم دی ہوئے، بیٹیاں ساریاں نو سانجیاں ہوندیاں نے۔ اے صفتاں تے میں تورات انجیل اندر پڑھیاں نے، میں نتیجے تے پہنچا۔ اے شمون یہودی آندہ ہے، اور سلمان جا دوپٹہ بھی لے جا، اے سیر سوا سیر آٹا جوں بھی لے جا، اے میں سیدہ فاطمہ دا جذبہ شفقت، جذبہ اثار مہمان نوازی اللہ دے راہ اندر خرچ کرنا، اثار بیک کے فاطمہ دے بابا محمد دے اج دے بعد ایمان لے آیا وا۔ شمون ایتھے ہی کھڑ کے پڑھی جاندہ ہے، اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔